وکھرا دن مگینے سال دا سال دا سال دا چن چڑھیا آمینہ دے لال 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 دا بہار آئی دفتن بہار آئی دفتن سجی زمین کی انجمن پون چلی سنن سنن بجے وہ دفتنن دنن چمن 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 دمن سبا پکارتی چلی چن چڑھیا آمینہ دے لال دا چن چڑھیا آمینہ دے لال دا کیوں بارہویں پہ گئے سبھی کو پیار آ گیا آیا اسی دن احمد مختار آ گیا چن چڑھیا آمینہ دے لال دا اسی کلام کا شعر بہت کم پڑھا جاتا ہے اس میں گرا ہی اتنی ہے کہ اس کو پڑھتے جائیں تو پڑھتے جائیں تو پڑھتے جائیں لیکن اس کلام کا شعر سنیے بہت کم سنا ہوگا آپ نے ٹھیک ہے جھولی اس دی نہ کدے خالی روے خالی روے خالی روے جو بھی منگتا ہے نبی دیال دا جو بھی منگتا ہے یہ کیمرے سے آگے آگے جو حضرات بیٹھے ہیں یہ بڑے ڈھیلے پیچھے آپ ذرا مڑ کے دیکھیں نا سب نے ہاتھ اٹھائے یقین مانیے سب ہاتھ اٹھا کر پڑھ رہے ہیں اور آپ جو ہے ہاتھ نیچے رکھ کے بیٹھے سردی تو ہے لیکن اتنی تو نہیں ذرا ہاتھ اٹھائیے نا جو بھی منگتا ہے نبی دیال دا چن چڑھیا آمینہ دے لال دا مکھ چند بدر شاشانی ہے متھے چمکے لاٹ نورانی ہے کالی زلف تے اکھ مستانی ہے مخمور اکھیگن مدبریاں ایسا چن چڑھیا آمینہ دے لال دا چن چڑھیا آمینہ دے لال دا تم بھی کر کے ان کا چر